اسلام دا مساوات دا کتنا با کمال نظام۔ اسلام اس بات دا سبق دیندے ہے کہ اسلام دے اندر جاگیراں دا فرق ہوئے الگ بات، دوستانی عزیز وڈیرا پن دا فرق کوئی نہیں۔ اسلام دے اندر کوئی اگر نرم و گداز بستر تے سون والا ہے، اس بات دا بھی فرق کوئی نہیں۔ اسلام دے اندر تے اللہ رب العالمین دی بارگاہ دے اندر معزز وہ آدمی ہے جنہوں اللہ نے تقوی دی دولت عطا فرمائی ہے، تقوی اور پرہیزگاری ملی ہے۔ اسی وجہ تو وقت دا بہت بڑا بادشاہ سی نا، تے او بستر تے سوندا ہے تے سوا من پھل بچھائے جاندے نے اون دے بستر، او دے بستر روزانہ دی ایک روٹین اور معمول سی۔ ایک دن او شکار کھیلن واسطے باہر گئے بادشاہ وقت، او دے نوکرانی بزرگاں نے حضرت شاید داتا گنج بخش علی حجویری رحمۃ اللہ علیہ نے بھی یہ واقعہ نقل فرمایا۔ آپ فرما دے رہے او دے او لونڈی غلام نوکرانی او دے بستر تے مطلب صفائی کرن والی، او دے کمرے نو او دے محل نو صاف رکھن والی۔ ایک دن وہ بادشاہ دے صفائی کرنے واسطے اندر داخل ہوئی، اج بادشاہ وقت موجود نہیں، اس بیچاری دکھاں دی ماری غریب عورت دے ذہن وچ خیال آ گیا کہ ایس بستر تے سون نال تے بڑی نیند آندی ہوئے گی، میں روزانہ مٹی تے سونی آن تھلے والے بستر تے کدی نیند آندی ہے، کدی جسم درد کردا ہے، پر بادشاہ سوا من پھلاں دا اوپر سونے دیاں تاراں دا بہت بڑا جال بچھیا ہے تے بادشاہ سوندا ہوئے گا تے بڑی میٹھی نیند آندی ہوئے گی۔ دائیں بائیں ویکھ کے دروازے ول ویکھیا تے بادشاہ تے ہے کو نہیں، شکار دی گیا لیٹ آئے گا، اس واسطے اج سو کے ویکھنی آ کیسی نیند آئے گی۔ بس بیچاری تھکی آ رہی جدوں بستر تے سوئی، کئی دنوں دے انہوں پریشانیاں دکھاں نے گھیریا سی، اج جدوں اکھ لگی تے سو لمبی دیر لمبی مدت گزر گئی، 10 گھنٹے 12 گھنٹے بادشاہ وقت آیا تے ایک دم بڑا حیران ہو گیا، اے 2 ٹکے دی نوکرانی تے میرے بستر تے آرام کرے میری اجازت تے بغیر کیویں ہو سکدا ہے؟ اتنی تنخواہ دینے دے خیال رکھنے ہاں۔ بادشاہ نے اس وقت کوڑا پکڑیا اور اپنے کوڑے نال سزا دینا شروع کر، جسم دے پرخچے اڑ رہے نے، خون دے فوارے بہ رہے نے، اور وہ بیچاری کدی ہسدی ہے کدی روندی۔ بادشاہ تعجب وچ پہ گیا کہ گل سمجھ نہیں آئی کہ اتنی تکلیف اور اتنی شدت انہوں تے آہو فغاں کرنی چاہیے، شدید رونا چاہیے سی، یہ کدی روندی ہے کدی ہسدی ہے۔ بادشاہ نے کوڑا روک لیا تے کہنے لگا، اے لونڈی مینوں اے دس کہ تینوں تے بڑا رونا چاہیے سی، ہاتھ جوڑ کے معافیاں منگنیاں چاہیے سی، اے تیری زندگی اے تیرے ساتھ تکلیف دی وجہ تو 2 عمل سامنے کیوں آئے، کدی رونا کدی ہسنا؟ تے لونڈی کہنے لگی، بادشاہ میں روندی اس واسطے ہاں کہ میرا جسم وچ شدید تکلیف ہوئی ہے، تو کوڑے مارے میرا جسم پھٹ گیا، میرا خون بہ نکلا، میرا جسم ادھڑ گیا، تے کیوں نہ رواں؟ تے بادشاہ کہنے لگا، اچھا تکلیف دی وجہ تو رونی تے مسکران دی وجہ کی ہے؟ تے لونڈی کہنے لگی، مسکران دی اس واسطے ہاں کہ جنہیں 2 گھڑیاں آرام کیتا انہیں اتنی تکلیف پائی، تے جنہیں ساری زندگی اس بستر تے گزاری ہے ان دا میدان حشر وچ کی حال ہوئے گا۔ 2 گھڑیاں میں ستی اس تے اتنی آفت پائی، حشر کیوں سی اس دا شاہ جن نے ساری عمر لنگائی، ان دا حال کی ہونا ہے جنہیں میدان حشر ساری زندگی آئے اس پھلاں دے بستر تے گزار کے اللہ دی بارگاہ اپنی زندگی دا حساب و کتاب پیش کرنا ہے۔ اس واسطے دوستو اسلام دے قانون بڑے پیارے نے، اور اللہ رب العالمین نے اپنے قرآن کے اندر فرمایا اسی اسلام تو بغیر کوئی دین قبول نہیں کرنا، چاہے ان دے اندر وہ کتنی عبادات کر کے آئے۔ وَمَن يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلَ مِنْهُ، اللہ فرماتا ہے دین اسلام تو بغیر اساں دین قبول کوئی نہیں کرنا۔ آؤ تے دامن اسلام نال وابستہ ہو کے آؤ تے اسلام دے روشن قوانین تے عمل کر کے آؤ، میرے دربار گہربار دے اندر ہو سکتا ہے اسلام دی حالت ایک سانس بھی اللہ دی بارگاہ قبول ہو گیا تہاڈی زندگی واسطے کامیابی دا سبب بن جائے گا۔ اور یاد رکھو، میں اکثر و بیشتر عرض کرنا کہ ایمان دی حالت اسلام دی حالت آن والا ایک سانس پوری کائنات دے جاگیردار کافران دی زندگی تو افضل والا ہے۔ جتنے بھی کوئی جاگیردار نے، جتنے مالدار نے، سرمایہ دار نے، باقی غیر مذاہب نال تعلق رکھنے والے، لیکن ایمان دی حالت جان والا ایک سانس مسلمان دا انہاں دی ارباں خرباں دیاں جائیداداں نال بھی اللہ رب العالمین نے افضل تے اعلیٰ بنایا ہے۔ اسی مقدر والے ہیں جنہاں نو اللہ کریم نے اسلام عطا فرمایا۔ اسلام بڑا با کمال دین ہے، اسلام تو بغیر میدان حشر، اور اسلام سارے ادیان دا سردار ہے۔ یہ بھی یاد رکھو، اسلام حضرت آدم علیہ السلام تو شروع ہویا، لیکن ہر نبی دی شریعت مختلف سی،
ہر نبی اپنے اقوال اور اپنے دستور اپنی کتابیں مختلف لے کے آیا، لیکن حقیقت دے اندر اسلام دا ہی علم لہرایا ہر پیغمبر نے، ہر نبی نے، اور اسلام دا علم لہرا کے میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نے کائنات نے سبق دیتا، قولو لا الہ الا اللہ تفلحو، فرمایا تسی کلمہ پڑھ دے جاؤ تے کامیاب ہوندے جاؤ۔ ایڈا با کمال اسلام دا دامن، اگر کوئی کافر بدبخت ہوئے کہ ساری کائنات دے پانی اپنے اوپر بہال ہے، ایمان نہ دسو پاک ہو جائے گا؟ ہو ہی نہیں سکتا کہ پاک ہو جائے، ساری کائنات دیا خوشبو اپنے اوپر بکھیرے کدی پاک نہیں ہو سکتا۔ اسلام دا کلمہ ایڈا با کمال، ایک واری پڑھے اور جنہوں 7 سمندر پاک نہیں کر سکے انہوں کلمہ اسے وقت ہی پاک فرما دے گا۔ پھر آخر مل کے پڑھ لی اس کلمے دے راز نیارے نے، مل کے پڑھو اس کلمے دے راز نیارے نے، ان ڈب دے بیڑے تارے نے، سانوں دسیا نبی پیارے نے، پڑھو لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ۔ فرمایا من قال لا الہ الا اللہ حرم اللہ علیہ النار، جڑا خوش نصیب ایک بار زندگی سچے دل نہ کلمہ پڑھ لوے گا، اللہ پاک ان دے وجود نو جہنم دی اگ تے حرام فرما دے گا۔ اسلام دا دامن ایسا با کمال ہے، اللہ عمل دی توفیق نصیب فرمائے، آمین بجاہ النبی۔